آپ مدینے دے اندر تشریف فرمانے تے حضرت اما جی عائشہ صدیقہ کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے جگاں دے پیر میرے کمرے چ لیٹے نے حجرے تشریف فرمانے تے آقا نو نیند نہیں آ رہی کدی آپ سجے کروٹ لیندے نے کدی آپ کھبے کروٹ لیندے نے اما جی فرماندیاں نے سونیا خیر تے ہے اج تھانو نیند نہیں آ رہی فرمایا عائشہ مینوں بڑی بے چینی جی لگی ہے کاش کہ اج کوئی بندہ میرے تے پہرے دار بن جائے اللہ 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 کاش کوئی بندہ میرے تے پہرے دار بن جائے حضرت اما جی عائشہ فرماندیاں نے جگاں دے پیر نے اجے ایک گل کہی ہے تے ادھروں باہر ہتھیاراں دے چھنکن دی آواز آ جاندی ہے اللہ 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 ہتھیاراں دے چھنکن دی آواز آئی تے نبی علیہ السلام فرماندے نے کون ہے بھئی کون ہے باہر سونیا میں ساداں کیویں آیا ہے سونیا میں کر لیٹیا سا اچانک منو یاد آیا منو بڑی بے چینی جی لگی سی تے میں کیا آقا کلے ہون گے تے کیوں نہ میں جا کے اپنے محبوب دا پہرے دار بن جاواں میرے پیغمبر دے صحابی ساتھ جڑے نے آن کے پہرا دین واسطے کھلو جاندے نے اللہ اللہ اور بھی صحابی نے پہرا دے رہے نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اللہ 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 فرماندے نے ادھروں آسمان تو قرآن نازل ہو جاندہ ہے یا ایوہ الرسول بلغ ما انزل الیک من ربک وَإِن لَّمْ تَفْعَلْ فما بلغت رسالتا واللہ یعصمک من الناس ان اللہ لا یہدی القوم الکافرین اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد ذرا اچھی کبو بہار پیدا ہو جائے صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا محبوبہ بلغ ما انزلا جو میں تیرے تے نازل کیتا ہے تو لوکانو پہنچا سونیا محبوبہ اپنی رسالت دی دعوت دے میری توحید دی دعوت دے میری اکائی تنہائی یکتائی احدیت تے سمدیت دا ڈنکا وجا دے سونیا محبوبہ آج تو بات تو فکر نہیں کرنا واللہ یعصمک من الناس میں رب تیرا پہرے دار بن گیا ہوں میں تیریاں حفاظتہ کرانگا جگاں دے پیر نے باری چو منہ بار کیتا ہے فرمایا سعد دیگر صحابہ چلے جاؤ آج رب نے میری حفاظت دا ذمہ آپ نہ لیا سبحان اللہ ہون جی دیاں حفاظتہ رب کرے او دا کوئی وال بھی ونگا بولو بولو او دا کوئی وال بھی ونگا نہیں کر سکتا سونیا محبوبہ بچپن چو تیریاں ہوا حفاظتہ میں کی دیاں جدو ساریاں دائیاں چھڑ کے ٹر گئیاں میں تے اودوں بھی تینوں نہیں چھڑیا ما ودہ آگا ربو کا وما کلا میں اودوں بھی حلیمہ دی گوچ پا دیتا سونیا ہجرت دی رات جدو سارے کافر تلواراں لے کے تیرے مکان دے چفیرے کھڑے نے وَإِذْ يَمْكُرُ بِكَ الذین کفروا لیثبتوک او یقتلوک او یخرجوک ویمکرون ویمکر اللہ واللہ خیر الماکرین